سیف الملوک دا شعر مالی باغ نے ویکھن دیندا تے آیاں جدن بہاراں لوئے لوئے بھر لے کڑی جے دودھ بانڈا بھرنا شام پئی بن شام محمد کر جاندی نے ڈرنا دشمن مرے تا خوشی نہ کری سجنا بھی مر جانا دیگر تے دیا محمد اڑک نو ڈب جانا لے او یار حوالے رب دے میلے چار دن دے اس دن عید مبارک ہو سی تے جس دن پھر ملا تمام دوست آپ کھڑے ہو کے سلام پڑھ لو اس تو بعد لنگر شی ہوئے گا تمام دوست امن و امان لے کے جانا مصطفیٰ سلام مصطفیٰ جان رحمت پھیلا بسم اللہ الرحمن الرحیم بسم اللہ الرحمن الرحیم اللہم صلی علی سیدنا و مولانا محمد و علی سیدنا و مولانا محمد و بارک وسلم و صلی علی ربنا آتنا فی الدنیا حسنت و فی الاخرت حسنت و قنا عذاب النار رب اجعل لی مقیم الصلاۃ من ذریتی ربنا و تقبل دعا ربنا اغفر لی ولی والدی و للمؤمنین یوم یقوم الحساب یا الہی بالخصوص محفل پاک ہوئی ذکر اذکار ہویا تیرا ذکر ہویا حبیب پاک آل پاک صحابہ اکرام ازواج مطہرات بالخصوص ساری حاضری مالک دو جہاں پیش کیتی گئی لنگر شریف دا اہتمام کیتا گیا الہ العالمین ساری حاضری تیری بارگاہ تحفتاً ہدیتاً پیش کر دے قبول و منظور فرما بالخصوص تیرے پیارے حبیب حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ تحفتاً ہدیتاً پیش کر دے قبول و منظور فرما پنج تن پاک بارہ امام چودہ مصومین شہدائے کربلا 124,000 پیغمبر کل غوث ولی قطب ابدال قلندر دی بارگاہ شان شان پیش کر دے قبول و منظور فرما بالخصوص صحابہ کرام تابعین تبا تابعین ازواج مطہرات سرکار دی آل پاک آپ دی اولاد پاک آپ دے والدین کریمین شریفین دی بارگش تحفتاً ہدیتاً پیش کر دے قبول و منظور فرما بالخصوص سرکار دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگش پیش کر دے قبول و منظور فرما مالک دو جہاں ساڈی سارے دی اس حاضری نو اپنی بارگاہ چ قبول و منظور فرما سرکار دی بارگاہ چ پیش کر دے قبول و منظور فرما مالک دو جہاں جڑے جڑے دوست محفل پاک چل کے آئے یا جنہاں نے جس جس رنگ چ محفل پاک چ اپنی کاوش پیش کی تھی اپنا حصہ ملایا مالک دو جہاں سارے دی اس حاضری نو اپنی بارگاہ چ قبول و منظور فرما مالک دو جہاں اج تیرے پاک محبوب دی پاک بارگاہ چ خالی چولیاں لے کے آئے جدو واپس جان سب دیاں جھولیاں بھرپور کر دے مالک دو جہاں جو تنگ دست نے انہاں دیاں تنگ دستیاں دور فرما مالک دو جہاں جو بے اولاد نے انہاں نوں اولاد نورینا عطا فرما شہزادہ علی اکبر دا واسطہ شہزادہ علی اصغر دا واسطہ کر کے نیک بیٹے عطا فرما بانیاں نے محفل مالک دو جہاں بالخصوص انہاں نوں ایک نیک پتر عطا فرما نیک لمبی زندگی والا بیٹا عطا فرما
جتنے بھی بے اولاد تھے مالک دو جہاں تیرے پاک محبوب دی پاک بارگاہ چ حاضر ہوئے مالک صاحب دو جہاں سب دیاں جولیاں چ نیک بیٹے عطا فرما دے مالک دو جہاں ساڈے سارے اُتے اپنا کرم و فضل عطا فرما سارے دے اس حاضری نو اپنی بارگاہ چ قبول و منظور فرما پنج وقت نماز پڑھن دی توفیق عطا فرما قرآن پاک دی تلاوت کرن دی توفیق عطا فرما حق دا پرچار فرما سرکار دی سچی اور سچی غلامی کرن دی توفیق عطا فرما مالک دو جہاں اس گاؤں دے اندر اپنی رحمتاں دا نزول عطا فرما جڑے جڑے دوست مالک دو جہاں جتھوں جتھوں چل کے آئے مالک دو جہاں سب دیاں دلی نیک حاجات نو پورا فرما مالک دو جہاں اج جڑے جڑے دل وچ نیک تمنا لے کے تیرے محبوب دی بارگاہ چ حاضر ہوئے مالک دو جہاں سب دیاں دلی نیک حاجات نو پورا فرما مالک دو جہاں جو منگ سکے بہتر لگے عطا فرما جو نہیں منگ سکے تو دلاں دے حال جاننا ہے جو ساڈے واسطے بہتر ہے سانو او وی عطا فرما حاکم صاحب نو صحت و تندرستی والی لمبی زندگی عطا فرما اپنے حفظ و ایمان وچ فرما سرکار دے حفظ و ایمان وچ فرما انہاں نو پنج تن پاک دے حفظ و ایمان وچ فرما امام زمانہ امام مہدی علیہ السلام دے حفظ و ایمان وچ فرما سادات نو مالک دو جہاں اپنے حفظ و ایمان وچ فرما مالک دو جہاں ساڈی اس دعا نو اپنی بارگاہ چ قبول و منظور فرما یا الہی کرم فرما مصطفیٰ کے واسطے یا رسول اللہ رحم کیجیو خدا کے واسطے مشکلیں حل کر شاہ مشکل کشا کے واسطے کربلائیں رات شہید کربلا کے واسطے نہیں ہے کوئی آسرا یا رسول اللہ تمہارے ہیں تمہارا ہے سہارا یا رسول اللہ ترس کرنا مدد کرنا کرم کرنا فضل کرنا ہر ویلے ہو منگیے دعاواں یا رسول اللہ تو ساتھی دار بخشو گے اسائیں آس رکھیے دمے آ کر جدوں دنیا تو جائیں یا رسول اللہ میں اختر شاہی کی کرنی بس اتنا ناز کافی ہے کہ پنج تن پاک دا میں سگ کہاواں یا رسول اللہ ربنا تقبل منا انک انت السمیع العلیم مالک دو جہاں اس گھر دے جتنے بھی چھوٹے تو لے کے بڑے حقدار فوت ہو چکے انہاں دے والد صاحب فوت ہو چکے بھائی مالک دو جہاں جتنے بھی حقدار انہاں دے خاندان دے جتنے بھی چھوٹے تو لے کے بڑے حقدار فوت ہو چکے سب دی مغفرت فرما سب دی بخشش فرما سب نو اعلی علی جی نے جگہ عطا فرما مالک دو جہاں انہاں دیاں قبراں اتے کروڑ ہا رحمتاں دا نزول عطا فرما مالک دو جہاں ساڈے ساریاں دے جتنے بھی گھراں دے حقدار فوت ہو چکے مالک دو جہاں سب دے درجات بلند فرما پرچویں لوائے الحمد نیچے جگہ عطا فرما ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم الہی بحق بنی فاطمہ کے برکول ایمہ کنی خاتمہ اگر دعوت امرت کنی ور قبول منو دستو دا مان آل رسول الہی بحق جناب رسول دعا ہم گناہ گاروں کی کر قبول وصل اللہ تعالیٰ علی رسول خیر خلقی محمد و آلہ وصحبہ انتظام ہے اتھے صفحہ دی صورت بیٹھ جاؤ سارے دوستانوں لنگر مل جائے گا بڑی محبت اور چاہت نال